ہیلو۔ السلام علیکم سر۔ بسم اللہ۔ سر، نعیم چنیزی گل کر رہے آں کریم پارک توں۔ جی، بسم اللہ، جی آیاں نوں۔ اک حصار ایہو جیہا کھچیا ہے تسی کہ جیہڑا ذی شعور آدمی ہے نا، جی، اوہ خود کلامی کردا ہے۔ چند لائناں پہلے میں گزارش کراں گا۔ جی، بسم اللہ۔ بغداد شہر دی کیا ہے نشانی، اچیاں لمیاں چیراں ہو۔ تن من میرا پرزے پرزے، ہاں ہاں، جیویں درزی دیاں لیراں ہو۔ ایہناں لیراں دی گل کفنی پا کے، رلساں سنگ فقیراں ہو۔ بغداد شہر دے ٹکرے منگساں، کرساں میراں میراں ہو۔ واہ۔ سر، وقت گھٹ ہے، ایہو جیہا موضوع چھڈیا ہے اج تسی، مطلب کہ موضوع رکھیا ہے جی۔ بسم اللہ۔ کہ ممکن ہے بے شمار اعتراضات ہون۔ جی ہاں۔ لیکن دل دی گل دی اجازت دتی ہے، تسی کر سکدے ہو۔ سر، سب توں پہلے میں ایہہ چیز کہاں گا کہ آمنت باللہ۔ اللہ دی ذات تے ایمان ہے۔ جی، بسم اللہ۔ انبیاء کرام تے۔ بے شک۔ حضور پاک تے۔ بے شک۔ کتاباں تے، الہامی کتاباں تے۔ جی، ٹھیک ہے۔ پیدا ہونا، مرنا، فیر پیدا ہونا۔ جی۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ صلی اللہ علیہ وسلم۔ فیر اک سوال اکثر میں استفسار کرنا ہونا۔ جی۔ جواب نہیں دیندے۔ ہاں۔ سر، سوال ایہہ ہے کہ جس ویلے آدم دی تخلیق ہو رہی سی، ہاں ہاں، مراحل سی، جی، یعنی کہ مٹی، پانی، اگ تے ہوا، چار مرکب نیں۔ جی۔ اللہ دی ذات نے فرشتیاں نوں کہیا کہ میں اپنا خلیفہ زمین تے بھیجنا ہے۔ جی۔ اچھا، بھیجنا ہے۔ فرشتیاں نے التجا کیتی کہ اللہ کریم، تسی خلیفے نوں زمین تے بھیجو گے نا، ایہہ فساد کرے گا، خون بہائے گا۔ جد کہ آدم دی تخلیق نہیں سی ہوئی۔ اچھا، فرشتے نوں کس طرح پتہ لگ گیا؟ سوال کرنا۔ اگوں جواب آندا ہے کہ ایہناں جھگڑیاں چ نہ جاؤ، تہانوں کی لبھے گا؟ ہائے۔ اچھا، کی لبھے گا؟ تے قرآن پاک دے وچ متعین کیوں ہوئیاں سورتاں جیہڑیاں؟ ہاں، ہاں، ہاں۔ سر، بے شمار سوال نیں۔ جی، جی۔ بے شمار سوال نیں۔ جی، بالکل ٹھیک ہے۔ حضور پاک تے وحی دا نزول ہوندا سی۔ ہاں، ہاں۔ کیفیت پچھی گئی۔ فرمایا، کبکبی وی طاری ہوندی ہے، گھنٹیاں وی وجدیاں نیں۔ سر، اسی بعض مذاہب دیکھنے آں، مذاہب گھنٹیاں وجاندے نیں اوہ۔ اوہ گھنٹیاں کتھوں آئیاں؟ کی تصور ہے؟ کیوں گھنٹیاں وجاندے نیں؟ حضرت موسیٰ علیہ السلام اپنی زوجہ محترمہ نوں لے کے تے شعیب علیہ السلام دے کولوں آئے نیں۔ وادی سینا سے گزر رہے نیں۔ مقام طویٰ آیا۔ جی۔ وادی طویٰ۔ ہاں، ہاں۔ بیوی نوں کہیا، ہاں، ٹھہرو۔ سامنے اگ نظر آ رہی ہے۔ میں لے کے آنا، تسی اگ تاپو۔ اگے گئے۔ جی۔ فرمایا کہ میں اللہ واں۔ ہاں۔ جتیاں اتار دیو۔ مقدس وادی چ گیو۔ نبوت دا اظہار ہو گیا نا۔ عبرانی زبان سی۔ اچھا، ہن دیکھو سر، سوال ہوندا ہے اگ۔ جی۔ ایہناں دا تصور سامنے آیا، میں نور اللہ۔ صدیاں گزر گئیاں نیں۔ جی۔ زرتشتاں نوں دیکھنے آں، ہاں ہاں، اوہ اگ دی پوجا کردے نیں۔ ہاں۔ مسئلے دا کون جواب دے گا؟ ہاں۔ اچھا، فیر قرآن پاک جیاں ذکر آندا ہے، ہاں ہاں، کہ تسی سب میری جنت توں نکل جاؤ۔ جمادات ہی ہے۔ اچھا، میں پچھیا، میں کہیا جی کہ ایہہ اماں حوا تے بابے آدم دی، ہاں ہاں، اولاد وی سی جیہڑی کہ ساریاں نوں اللہ نے کہیا جنت نکل جاؤ۔ ہاں، ہاں۔ سر، کوئی جواب نہیں دتا۔ ہاں، ہاں، ہاں۔ تے ایہہ بے شمار چیزاں تسی ذکر کیتا سر، تسی کہ اللہ شہ رگ دے قریب ہے۔ ہاں، ہاں۔ ایہہ وی میں سوال کیتا، ہاں، استفسار وچ۔ ہاں، ہاں۔ میں کہیا دیکھو جی، جد اللہ دی ذات شہ رگ دے قریب ہے، ہاں، تے جبرائیل امین نوں کیوں پایا وچ؟ ہاں، ہاں۔ اللہ میاں سب کجھ القا کر سکدا سی۔ ہاں، ہاں۔ ایہہ وی جواب ہے بھئی کیوں پچھدے ہو؟ ہاں، ہاں، ہاں۔ سر، بہت سوال جواب نیں۔ ارے زندہ باد۔ پورے قرآن پاک وچ تہانوں قبر دے عذاب دا ذکر کدھرے نہیں ملے۔ ہاں، ہاں، ہاں۔ کوئی مائی دا لال دا تے۔ ہاں۔ ملاں نوں پچھنے آں، دیکھو جی، میرے والد محترم علامہ غلام قادر لاہوری، ماشاءاللہ، 83، 84 سال عمر پائی سی۔ جی، ماشاءاللہ۔ پچھدے ہوندے سن، کہندے سن، یار، مینوں مرشد کوئی نہیں ملیا۔ ہاں۔ کوئی مینوں مطمئن کر ہی نہیں سکیا۔ ہاں، ہاں۔ اللہ شاہد ہے۔ ہاں۔ یعنی گیتا توں لے کے، ہاں، قرآن پاک دا مطالعہ اوہناں نوں۔ ماشاءاللہ۔ بڑی وڈی لائبریری۔ کوئی وقت ایہو جیہا نہیں سی ہوندا کہ اوہناں دے ہتھ وچ کتاب نہ ہووے۔ سر، بے شمار سوال نیں۔ واہ۔ مگر میں حق نہیں مارنا۔ اکو ای لفظ ابا جی کہندے ہوندے سن۔ بسم اللہ۔ کہندے ہوندے سن، ملاں تے مشالچی دوہاں اکو چت۔ دوہاں اکو چت۔ ہاں۔ لوکاں کردے چاننا، آپ ہنیرے نت۔ ہاں۔ سانوں کفر دا فتویٰ ساڈے تے لا دیندے نیں۔ لیکن جاندے جاندے میں فیر وی ڈرنا، کیونکہ ناقص علم ہے میرا، حالانکہ مہد توں لے کے لحد تک علم ہے۔ اللہ خیر۔ کہ مولا کریم، ایہہ سوال نیں جیہڑے کہ توں اپنے قرآن پاک وچ لکھے نیں۔ ہاں، ہاں۔ اگر کوئی میرے کول غلطی ہو جائے، اپنی شان نبی کریمی دے صدقے مینوں معاف کر دے۔ آمین یا رب العالمین۔ تے ہور وی میرے بھین بھرا آن، حصہ پان۔ جی، بسم اللہ۔ اک عجیب کیفیت آ رہی ہے ایس ویلے۔ سلامت۔ جس طرح کہ عالم لاسوت چوں گزر رہے ہاں۔ جی۔ عالم جبروت چوں گزر رہے ہاں۔ ہاں، ہاں۔ عالم ملکوت چوں گزر رہے ہاں۔ واہ، تے عالم لاہوت چوں گزر رہے ہاں۔ واہ، واہ، واہ۔ جتھے آ کے انسان فنا فی اللہ ہو جاندا ہے۔ ہاں، ہاں، ہاں۔ ولی کہندا ہے، ایویں اعتراض ہویا سی پہلے پروگرام وچ۔ ہاں، ہاں۔ اولیاء کرام کہندے نیں کہ ساڈا ہتھ، ہاں، ہر ویلے حضور پاک دی جیب وچ ہوندا ہے۔ ہاں۔ جدوں چاہیے، جو چاہیے اسی کر لئیے۔ ہاں، ہاں۔ تے اللہ پاک تہانوں اج دے پروگرام دا اجر ضرور دے گا۔ آمین، آمین۔ واقعی ہی گنجل کھول دیو۔ بسم اللہ، بسم اللہ۔ اللہ تہانوں زندگی دیوے۔ سلامت۔ سب دے واسطے صحت سلامتی دی دعا۔ آمین، آمین۔ گلاں بہت نیں، چھوٹا چھوٹا میں جاندے جی یاد آ گیا۔ جی، جی، بسم اللہ۔ کیونکہ سر لکھ نہیں سکدا۔ جی۔ یعنی لکھ نوں پڑھ نہیں سکدا میں۔ بسم اللہ۔ جناب دے سوچ دا ذکر کافی دفعہ کیتا نا۔ جی، سلامت۔ سوچ۔ جی، جی، سوچ۔ دیکھو سر، سوچ ایسی چیز ہے، ہاں، جیہدے اتے پوری کائنات دا نظام چلدا ہے۔ جی، بالکل۔ اگر کسے انسان نوں پھڑ کے قیمہ قیمہ کر دئیے نا، کیونکہ ایہہ سوچ دا مادی وجود کوئی نہیں ہے۔ جی۔ کہیں ایہنوں قتل کر کے قیمہ کر دئیے، سوچ وچوں کڈھ لئیے، سوچ پھڑی نہیں جے جاندی، لیکن نظام سارے سوچ دے اتے ہے۔ اللہ سوہنے دے حوالے۔ آمین یا رب العالمین۔